قرآن مجید دا حضور صلی اللہ علیہ وسلم یوم جلاؤں گا
قرآن موضوع انسان دی نو پکارتا دا جمون دا قرآن دا رہنمائی بابو اور دا ایمان جوٹو کی خدای میں باشاہ رسول وزیر دے قرآن بھی پھر دے لازمی ہو باتے قوما نو دا پروگرام دا قیدر شروع دا تیراز دے کہاں میں پاکنے کو دا تیراز دا پارا دی زمین ادنان أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس صدق الله العظيم. کی محمد سے وفا تو نے تو ہم دے رہے ہیں کی محمد سے وفا تو نے تو ہم دے رہے ہیں یہ جہاں چیز کیا ہے لوح کرم دے رہے ہیں تب دے عرفان نوش و عرفان محمد سلطن رچے دے دب دے عرفان نوش و عرفان محمد پاک محمد پاک نوحان محمد رحمت بابی کس صورت محمد نے پیدا صورت محمد نے پیدا کرے پکتے نواز دنیا کل جہان دا محمد پر بھی پیدا جو کل جہان دا محمد پر بھی پیدا جو محمد دا تمام جہان تابا محمد دا گمراہان و رحمان دے محمد دا گمراہان و رحمان دے محمد دے دلنکو دلا دلا اور کرنا دا بیر بھی دا محمد دا کرنا دا بیر بھی دا محمد دا کرنشت پر جہان بدل خدا کا ذکر کریں ذکر مصطفیٰ نہ کریں خدا کا ذکر کریں ذکر مصطفیٰ نہ کریں ہماری منہ میں ایسی زبان خدا نہ کریں تنا سے سن محبوس و سلم مشکو نبال راضی چہرے آپ Yeah.
Thank you.